قيوما سميعا بصيرا والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين حمد و صلاة و بعد میرے نہیدی وجب اللہ ترام معزز و مکرم سامی نزی وقار دعا ہے کہ خلاق عالم سونی محفل اپنی بارگاہی اقدس انور قبول و منظور فرمائے اور یہ بھی دعا کرنا کہ خالق ارض و سما اسا ساری اندم البانا قبول و منظور فرما کے قیامت دن ذریعہ نجات بڑھائے اور یہ بھی دعا کرنا کہ خلاق عالم بانیان محفل خصوصاً حافظ محمد اکبر چشتی صاحب رحمت اللہ تعالی علیہ مولوی محمد امجد اقبال اور سید محمد اکرم شاہ صاحب گیلانی اور زیر صدارت صاحبزادہ انور حسین قریشی صدر مرکزی میلاد کمیٹی ڈیرہ غازی خان اور جنہاں اس سونی محفل دے تمام کیتا اس محفل پاک میں روح رواں حضرت علامہ مولانا جناب الحافظ محمد جوید اکبر چشتی گولڑوی اور انہاں دے ہم نوا انتظامیہ حضرات محمد فیض چشتی صاحب محمد اصغر اقبال صاحب حاجی کالو خان صاحب حاجی محمد فاروق چشتی صاحب محمد زین العابدین چشتی صاحب حافظ محمد حمزہ الحسن چشتی صاحب محمد محتشم امجد چشتی صاحب محمد عقیل خان قرائی صاحب احمد علی چشتی صاحب محمد موسیٰ خان لنڈ صاحب اور محمد الیاس قریشی صاحب اور جتنے لوگ بھی اس محفل دے اندر دامے در میں خدمت سکھنے تعاون کی تا دعا کرنا کہ صدقہ زہرہ دے بابے دا تمامی دے گھر رشمال اچریز کے چولاد اجبرقنا تا فرمائے حضرات اسی وقت رج دیئے سالانہ عظیم و شان محفل جو خالصتاً میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم
ذکر مصطفیٰ دی محفل چند محبت اور عقیدت جملے میں آپ دی سماعت نظر کرنے اور خصوصی طور تے دعا گو ہاں خطیب اہل سنت حضرت علامہ مولانا جناب محمد عبدالرزاق چشتی صاحب جنہاں دے حکم کے فقیر دی اس محفل چا حاضری ہوئی. توجہ کرنا کہ آج دی حسین محفل بس اتنا عرض کرنے کہ آپا میلاد کیوں منانے ہیں اور میلاد منامن نال ملنا کیا ہے. توجہ کر سو انشاءاللہ کی بان تازہ ہو سی کوئی لمبی چوڑی گل نہیں کرنی. بلا ترغیب مدینہ طیبہ مسجد نبوی مدینہ طیبہ مسجد نبوی وہ مسجد نبوی جدے اندر بندہ نماز ایک پڑھے ثواب 50,000 دا مل ہے. وہ مسجد نبوی جدے بارے سرکار فرمائے ما بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ کہ میرے حجرت و ممبر تک کی زمین کا ٹکڑا جنت دے باغا بھی جو ایک باغ ہے. وہ مسجد نبوی سرکار دے صحابہ دے جرمت صحابہ دے جمع غفیر صحابہ دے جرمت تیرے میرے لجپال نبی جلوہ کر رہے میرے آقا امام الانبیاء رئیس الانبیاء خطیب الانبیاء تاجدار مدینہ سرور قلب سینہ احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا صحابہ دے جرمت تشریف فرما ہے. آخری بندے تک توجہ کرنا صحابہ دے جرمت میرے نبی تشریف فرما ہے. میں عام جماعت دی گل نہیں پیا کردا میں اس جماعت دی گل پیا کرنا جدے بارے کائنات دی رب فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ کہ میں اللہ کی نت راضی ہو گیا اور میں اللہ تے راضی ہو گیا. میں اس جماعت صحابہ دی گل پیا کرنا کہ جڑے سرکار دے ہتھ چھت دے کے بیٹھ کر کائنات دا رب فرماندے ان الذین یبایعونک انما یبایعون اللہ. فرمایا محبوب جڑے لوگ آپ دی بیعت پہ کر دے اے آپ دی نہیں بلکہ میں اللہ دی بیعت پہ کر دے میں اللہ دی بیعت پہ کر دے. میں اس جماعت صحابہ دی گل پہ کرے نا یہ دے بارے کائنات دے رب فرمائے توجہ جملے تے کرنا کہ جنہ دے ہتھا تے ہتھ میرے مصطفیٰ رکھیں کائنات دے رب فرمائے محبوب ید اللہ کی فوق ایدیہم انہ دے ہتھا تے تیرا نہیں بلکہ میں اللہ دا ہاتھ سے. او جماعت صحابہ شانہ والی جماعت مقام والی جماعت نبی دے صحابہ جدے بارے تیرے میرے لجپال نبی فرمائے الصحابی کل نجوم بے ایکم مقتدیتم مہتدیتم. فرمایا میرے صحابہ ستاریاں دی بانے دے کسے ہدیت تدا کرسو ہدایت ملویسی. او جماعت صحابہ دا جمع غفیر ہے صحابہ دا جرمت صحابہ دا جرمت تیرے میرے لجپال نبی جلوہ کر رہے اللہ دی عزت دی قسم ایمیں چند ستارے آئی سونا نہیں لگ رہا جی میں سرکار صحابہ آئی سونے لگ رہے جی میں سرکار صحابہ آئی سونے لگ رہے صحابہ دے جرمت میرے آقا تشریف فرما ہے اللہ دی عزت دی قسم صحابہ دے جرمت حضور تشریف فرما ہے صحابہ میرے نبی دا مکھڑائی بیکھ رہے حضور دا دیدار بھی کر رہے حضور دی زیارت بھی کر رہے حضور دا چہرہ انور بھی دیکھ رہے. اور میرے بل توجہ رکھنا صحابہ دے جرمت ایک صحابی رسول کھڑے ہو گئے صحابی رسول کھڑے ہو گئے عرض کردن یا رسول اللہ فیدا کا گبی وگمی میرے ماں باپ باپ تے قربان ہو جان کملی والی کچھ عرض کرنا چاہنا تیرے میرے لجپال نبی فرمائے کہ اے آکھنا چاہنا عرض کردن یا رسول اللہ عرض کرنا چاہنا کہ آج مجمع صحابہ دے مجمع صحابہ دے صدارت آپ دیئے موجودگی آپ دیئے توجہ جملے تے کرنا عرض کردہ سونیا مجمع صحابہ دے موجودگی آپ دیئے میرا دل کردہ صحابہ دے مجمع آپ دی موجودگی آپ دی نات نہ سناوا اچھی آنکھوں نظر سبحان اللہ مشہور و معروف بات ہے مگر آج فقیر تو سن سو انشاءاللہ کی مانتا اللہ اس جملیات غور رکھنے مجمع صحابہ لے صدارت میرے مصطفیٰ دی میں تیرے کل پوچھنا جس محفل دی صدارت میرے تاجدار گولڑا فرمائی اس او محفل کتنی برکت والی ہو جس محفل دی صدارت میرے پیر سے لجپال فرمائی ہو او محفل کتنی برکت والی ہو جس محفل دی صدارت میرے پیر پٹھان فرمائی ہو او کتنی برکت والی ہو جس محفل دی صدارت تاجدار بریلی فرمائی ہو او کتنی برکت والی ہو جس محفل دی صدارت حضور غوث پاک فرمائی ہو او محفل کتنی برکت والی ہو میں تیرے کل پوچھنا جس محفل دی صدارت میرے مصطفیٰ فرمائی ہو او کتنی برکت والی ہو
جنہوں نے سمجھ آ رہی ہوئے آنکھوں ذرا سبحان اللہ صدارت میرے مصطفیٰ دی مجمع صحابہ دا عرض کردن یا رسول اللہ اجازت ہوئے کہ آپ دی نات نہ سنا ہوں میرے ول توجہ رکھنا میرے سرکار فرمائے میری نات سنا رہی ہے جی آقا میں آپ دی نات سنا رہی ہے تیرے میرے لجپال نبی فرمائے پھر انج کر میرے ممبر تے چڑھ جا میرے ممبر تے کھڑا ہو کے میں محمد نو بھی میری نات سنا اور میرے صحابہ نو بھی میری نات سنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافہ نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت میرے نال زندہ آواز توجہ ضرور کرنی ہے دن رات دے سفر بھی ہیں گلہ بھی نساز تھکاوٹ بھی ہے مگر میں چاہنا کہ کچھ عقیدت جملے آپ دی سماعتیں دے نظر کروائیں اچھی آنکھوں نظر سبحان اللہ توجہ مجمع صحابہ والا صدارت میرے مصطفیٰ دی تیرے میرے لجپال نبی فرمائے میرے ممبر تے چڑھ جا میرے ممبر تے کھڑا ہو کے میری نات سنا پہلی گلتے اے سمجھ آ گئی کہ میرے آقا نو اپنا ثنا خان نات خان اتنا پیارا تے ہے کہ میرے سرکار نے اپنے ثنا خان نو ممبر تے کھڑا فرمائے ممبر تے کھڑا فرمائے مگر شرط ضرور ہے توجہ جملے تے کرنا میں عرض کرنا چاہنا کہ ثنا خان واسطے شرط ضرور ہے ثنا خان میرے نبی نو پیارا ہے نات خان میرے نبی نو پیارا ہے مگر شرط ہے ہووے نبی دا ثنا خان ہووے نبی دا نات خان تسی 112ویں سمجھ نہیں آئی میں عرض کرنا چاہنا میں آقا حسان تے بڑھ نہیں سکتا چونکہ مقام صحابیت مگر کم سے کم صورت حضرت حسان علی ہوئے سیرت حضرت حسان علی ہوئے نات جو پڑھے پتہ چلے نبی دا نات خان کھڑے نبی دا غلام کھڑے نبی دی نات پہ پڑھے اگر ثنا خان حضور نو پہ آ رہے ہن توجہ کرنا او صحابی رسول ہیں کون جنہ دا نام ہے حضرت حسان رضی اللہ تعالی عنہ میرا سوال ہے کہ میرے نبی نے حضرت حسان نو ممبر تے کھڑا کیوں فرمایا ممبر تے کھڑا کیوں فرمایا او دی وجہ اے کہ میرے نبی جان دیاں توجہ کرنا میرے آقا جان دیاں کہ میرا صحابی ہے انہیں جدو بھی بول لے یا میرے حسن و جمال دا ذکر کرنے یا میرے کمالات دا ذکر کرنے یا میری اشانہ دا ذکر کرنے یا میری ولادت دا ذکر کرنے یا میرے اوصاف حمیدہ دا ذکر کرنے این وجہ واسطے میرے نبی نے حضرت حسان نے ممبر تے کھڑا کر کے قیامت تک آنے والے حضور نے اپنے غلاموں کو سبق دیتا خیال کرنا محفل بنا کے اکٹھ بنا کے میرے اوصاف حمیدہ بیان کرنا میرے حسن و جمال کا ذکر کرنا میرے کمالات بیان کرنا میرے معجزات بیان کرنا میرا میلاد پڑھنا نجائز اور شرک نہیں میرے صحابہ دی سنت جنہوں نے سمجھ آئی ہوئے آنکھوں ذرا سبحان اللہ میرے صحابہ دی سنت ہے میرے حسن و جمال دا ذکر کرنا میرے کمالات دا ذکر کرنا معجزات دا ذکر کرنا نجائز شرک اور بدعت نہیں سرکار دے صحابہ دی سنت ہے اچھی آنکھوں نے ذرا سبحان اللہ اس تو سادے لفظ چرچ کرا ہے آج بھی محفل ہاں او بھی محفل اے بھی ذکر رسول دی محفل او بھی ذکر رسول دی محفل فرق کتنا ہے آج سنن والے بھی گنہگار پڑھن والا بھی سیاکار او سنن والے بھی نبی دا صحابہ پڑھن والا بھی نبی دا صحابی پڑھن والا بھی نبی دا صحابی اگلے جملے تے غور کرنا حضرت حسان نے نات پڑھنی شروع کی تھی نات تے لفظہ تے غور رکھنا اللہ دی عزت دی قسم کائنات جیسا کوئی شاعر جمعی نہیں ایسا کوئی نات خان جمعی نہیں جڑا حضرت حسان جیسا کلام لکھ سکے یا آپ جیسا کلام پڑھ سکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافہ نعرہ حیدری حضرت حسان نے نات یا غوث اعظم حضرت حسان نے نات پڑھنی شروع کی تھی مہربانی اللہ تعالیٰ سلامت رکھے نات پڑھنی شروع کی تھی نات دے پہلے الفاظ سے ذرا غور کرنا کہ حضرت حسان نے نات کیڑی پڑھی
تیرے میرے لجپال نبی والویق کے عرض کردن سونے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي کملی والیا میں زمانہ پھریا مشرق و مغرب پھریا شمال و جنوب پھریا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي کملی والیا میری آنکھ تو آنے دیا سونا نہیں بیٹھیا میری آنکھ تو آنے دیا سونا نہیں بیٹھیا ایک کون آخریا حضرت حسان کون ہے نبی دے صحابی عرض کر رہے ہیں سونے یا توارے جیا حسین و جمیل نہیں بیکھیا یعنی صحابی دا عقید ہے کائنات اچھ نبی جیسا کوئی نہیں صحابی دا عقید ہے کائنات اچھ نبی جیسا کوئی نہیں صحابی دا عقید ہے کائنات اچھ نبی جیسا کوئی نہیں مگر صحابہ دے نہ ہوتے تنظیمہ بنانے والے صحابہ دے نہ ہوتے چندے اکٹھے کرنے والے انہوں نے آخیا نبی سانے جیسا ہے صحابی یاد ہے نبی جیسا کوئی نہیں مولوی یاد ہے نبی میرے جیسا تو جڑا آخر نبی میرے جیسا میں آنا قصور نہیں تو آنا قصور ہی نہیں تو آنا جرم ہی نہیں آخر جی اوکی میں آخر تسی ویکھیا جو نہیں میرے نبی نو ویکھیا جو نہیں اگر ویکھ دے تے انج نہ دے نبی دا مکھڑا دے دے تے انج نہ دے نبی دا دیدار کر دے تے انج نہ دے میں آخیا انہاں کول پوچھو جنہاں نبی دا مکھڑا ویکھیا نبی دا دیدار کیتا نبی دی زیارت کیتی ذرا پوچھو انہاں تو کہ نبی کیسا ہے اچھی آنکھوں نے ذرا سبحان اللہ ذرا پوچھو انہاں تو نبی کیسا ذرا تاجدار گورڑا دی بارگاہ چلے جاؤ کہ میرے تاجدار گورڑا نے جو نبی دا دیدار کیتا میں عالم تخیلات عرض کیتا ہاتھ جوڑ کے عرض کیتا اے تاجدار گورڑا اے آل نبی اولاد علی تسا جو نبی دا مکھڑا ویکھیا ذرا دسو تے صحیح نبی کیسا تاجدار گورڑا دی بارگاہ وچ جواب آیا فرمایا سن میرے تو سوال کرن والے میرے نبی دا چہرہ مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لال نورانی ہے کالی زلف تے آنکھ مستانی ہے مخمور اکیہ المدبری زندہ باد زندہ باد توجہ نبی انہاں ویکھیا جو نہیں کہ نبی کیسا جنہاں ویکھیا انہاں تو پوچھو نبی کیسا اچھا پھر کچھ ہو رہا نبی نو ویکھیا ایک جملہ عرض کرنا چاہنا میں یاد رہا کہ نبی نو ویکھن فرق ہے نبی نو ویکھن فرق ہے علماء موجود مشہور و معروف باتیں کیویں فرق ہے ایک دن ابھی جہل میرے نبی دی بارگاہ وچ آیا میرے نبی نو ویکھ کے آکھن لگا ہے محمد معاذ اللہ نقل کفر نباشت آکھن لگا تمہارے جیسا بدصورت کوئی نہیں میرے نبی فرمائے صدقتا تو سچا ہے تھوڑی دیر گزری یار غار آ گئے یار مزار آ گئے ہاں جی رازدان نبی آ گئے رازدان نبی آ گئے جناب صدیق اکبر پاک آ گئے میرے حضور نو ویکھیا نا تے عرض کردن سونے آپ جیسا حسین تے کائنات وچ کوئی نہیں آپ جیسا سونا تے کائنات وچ کوئی نہیں میرے نبی فرمائے صدقتا صدیق تو سچ ہے صحابہ ہاتھ جوڑے یا رسول اللہ فینا کا کبھی وگمی اسارے ماں باپ تے قربان ہو جان ابھی جہل آیا اس بکواس کی تھی آپ انہوں بھی فرمائے تو سچ ہے صدیق اکبر آئے انہیں عرض کی دا حضور آپ جیسا کوئی نہیں آپ انہوں بھی فرمان دیو تو سچا ہے اے دسو انہوں دو ماندے بچو سچا کون ہے سچا کون ہے تیرے میرے لجبال نبی فرمائے صحابہ میں مثل آئینہ ابھی جہل آیا وہ چونکہ خود جو گند ہے وہ دا دل کفر اور ظلمت نال بھریا اس میرے بچو اپنے آپ کو بیکھیا تماز اللہ میں نے گندہ آگ گیا میرا یار آیا صدیق اکبر آئے فرمایا میرا یار خود جو سوڑ ہے ادھا دل نور ایمان نال منفر ہے میرے بچو اپنے آپ کو بیکھیا تے میں نے سوڑا آگ گیا پتا چلیا میرے نبی نو بیکھن فرق ہے کوئی میں دے ابھی جہل دی نظر نال کوئی لے صدیق اکبر دی نظر نال جڑا ابھی جہل دی نظر نال ویکھے او آدھے نبی میرے جیسے جڑا صدیق اکبر دی نظر نال ویکھے او آدھے کوئی مثل نہ
بولن دی چپ کر میرے علی اتھے جا نہیں ہو واہ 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 کیا بات بلند آواز نہ لاکھو نا سبحان اللہ حضور جیسا کوئی نہیں حضور جیسا کوئی نہیں بلند آواز نہ لاکھو سبحان اللہ وَأَحْسَنُ مِنْ كَلَمْ تَرَقَتْ عَيْنِي عرض کردر سونے میری اقتوارے جی سونا نہیں بیکھیا نبی دے حسن و جمال دا ذکر مجمع صحابہ دے صدارت میرے مصطفیٰ دیئے اگلے جملے پہ غور رکھنا وَأَجْمَلُ مِنْ كَلَمْ تَلِدِ النِّسَاءُ عرض کردر سونے میری اقتوارے جی سونا کیویں بیکھے توارے جی سونا تے کئی ماں جمع آئی نہیں توارے جی سونا تے کئی ماں جمع آئی نہیں نبی دے جمن دا ذکر نبی دے صحابی مجمع صحابہ دے اندر حضور دی موجودگی ہے فرمایا کیا نبی دے جمن دا ذکر کیتا کنا میلاد دا مطلب کیا ہے میلاد ولادت تو ولادت دمانے نبی دے ولادت یعنی جمنے دا ذکر کرنا اچھا کتنے نادانے لوگ آپا نبی دے جمنے دا ذکر کرنے نبی دی ولادت دا ذکر کرنے مار کھاتے نجائے اے بدت ہے جی ہر بدت گمرائی ہے جی یاد رکھنا نبی دے حسن و جمال دا ذکر کرنا نبی دی ولادت دا ذکر کرنا نجائز اور بدت نہیں صحابہ دی سنت اچھی آخر ذرا سبحان اللہ وَأَجْمَلُ مِنْ كَلَمْ تَلِدِ النِّسَاءُ سونیاں توارے جیاں سونا تے کئی ماں جمعی ہی نہیں وقت اگلے جملے تے غور رکھنا عرض کردر خلقتا مبرعا من کل عیب کملی والیا اللہ نے توانو ہر عیب ہر نقص تو پاک پیدا فرمائے ہر عیب ہر نقص تو پاک پیدا فرمائے توجہ جملے پھر نبی دی ولادت دا ذکر اور صحابی رسول اللہ عقیدہ سنو عرض کردر سونے اللہ نے توانو ہر عیب تو پاک پیدا فرمائے ہر عیب تو پاک پیدا فرمائے اچھا عیب دا مطلب سمجھ دے ہو عیب اگر کوئی یہ سمجھ میں دے اندر کھڑا ہو کے یا قبلہ علامہ جوید اکبر صاحب میرے کل سوال کرن بار بھی پھلانا مسئلہ دس میں آخا میں نہیں جاندہ ایمان نال دسو اے میری شان ہے یا میری ذات چاہے ہے عیب ہے نا کہ مسئلہ نہیں جاندہ کوئی میرے کل حدیث پوچھے میں آخا میں نہیں جاندہ اے میری ذات چاہے ہے یا میری شان ہے عیب ہے نا اللہ واسطے توجہ ہون ذرا سمجھن دی کوشش کرنا بار بھی کل کوئی مسئلہ پوچھے بار بھی آخے میں نہیں جاندہ اے بار بھی ذات چاہے باروی کل کوئی حدیث پوچھے باروی آنکھیں میں نہیں جاندہ اے باروی دی ذات چاہے میں تیرے کل پوچھنا ہوئے امام الانبیاء تے دیوار تے پچھے دا علم نہ ہوئے جڑا بندہ آکھے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں ایمان اللہ او نبی دی ذات وچ عیب پیا ڈھونڈ دے یا نبی دی شان بیان پیا کر دے عیب پیا ڈھونڈ دے نا مگر صحابی رسول کے عادت خلقتا مبرعا من کل عیب او جی آخر ذرا سبحان اللہ اے آخرا نبی جاندہ کچھ نہیں نبی نو علم کوئی نہیں اے نبی دی ذات چاہے ہوئے امام الانبیاء تے جاندہ کچھ نہ ہوئے او جی آخر ذرا سبحان اللہ میرے آقا دے علم دے کیا کہنے اگر زیر حاضر ہوئے تو اے دو جملے بھی عرض کر دے ماں کہ میرے نبی کی میں جان دے اچھی آنکھوں ذرا سبحان اللہ امام مہدی پاک نے آنا ہے نا امام مہدی پاک نے آنا ہے ایک کہیں دس ہے جنہوں نے سمجھ آئی ہوئے آنکھوں سبحان اللہ ایک کہیں دس ہے میرے نبی نے دسیا کہ امام مہدی پاک نے آنا ہے آج 1500 سال پہلے تیرے میرے لجپال نے نبی نے زاگری پردہ فرمائے اور صدیہ بعد قرب قیامت امام مہدی پاک آنا ہے مگر میرے نبی بیان فرما گئے کہ میری آنچ ایک ہستی آسی جدہ نام محمد آسی اور مزے علی گل سنو جس مقام تے جس بستی اچھ میرے امام مہدی پاک دی ولادت ہونی ہے میرے نبی اس بستی نو بھی جان دے میرے نبی اس بستی نو بھی جان دے ایک غلط فہمی دا عدالت کر دے ماں ندان لوگ آدن کے امام مہدی پاک آ چکے اور او روپوش دنیا دی نظرت او جھالے نانا مستند کتب دے گلنے حدیث پاک موجود ہے میرے نبی فرمائے امام مہدی دے آنے امام مہدی دی ولادت ہونی ہے اور جس بستی اچھ ولادت ہونی ہے میرے نبی اس بستی نو بھی جان دے میرے آقا فرمائے مدینہ طیبہ دے قرب چک بستی ہو سی جس بستی دنا بستی قرآ ہو سی
اس مسیح امام مہدی دی ولادت ہونی فرمایا امام مہدی دا بچپن مدینہ اچ گزرنا ہے مدینہ دی گلیاں اچ گزرنا ہے جوانی مدینہ اچ گزرنی ہے پھر امام مہدی پاک مکہ تشریف لے جا سن اللہ واسطے وقت ذہن و حاضر رکھی آخری بندے تک توجہ ہوئے میرے آقا فرمائے امام مہدی مکہ تشریف لے جا سن کعبہ تشریف لے جا سن کعبہ دے اندر طواف کرے دے ہو سن اللہ واسطے توجہ امام مہدی دا اعلان ہو امام مہدی ہون دا اعلان فرمائے سن اور میرے ول توجہ رکھی جیڑا سب تو پہلے جیڑا لشکر امام مہدی دی بیعت کرسی میرے نبی اس لشکر نو بھی جان دے اس لشکر دی جو قیادت کر رہے ہو سی میرے نبی اس نو بھی جان دے واہ واہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری الحمدللہ سور بھی آنی ہے کہ بلا چیسی صاحب پہلے حکم فرمایا کہ سور ہوئے تو میں آنا کہ دو عقیدت پھول پیش کر کے وقت انشاءاللہ تمہارے پاسے آنا چھوڑا دے وگر زیر حاضر ہوئے جیڑا لشکر سب تو پہلا امام مہدی دی بیعت کر سی میرے نبی اس لشکر نو بھی جان دے اور اس لشکر دی جو قیادت کر رہے ہو سن میرے نبی اس نو بھی جان دے توجہ کرنا میرے آقا فرمائے علماء موجود فرمایا جڑا سب تو پہلے لشکر جو امام مہدی دی بیعت کر سی او خراسان تو چل کے آسی خراسان تو چل کے آسی خراسان دا علاقہ کیڑے افغانستان اور پاکستان دا ایریا اے اس لئے خراسان آکے آ جانا میرے نبی فرمائے او لشکر خراسان تو نکل سی اس لشکر دی قیادت جڑے کر رہے ہو سن انہاں دا نام حضرت صالح ہو سی حضرت صالح ہو سی میرے آقا فرمانے نو لشکر خراسان تو چلدا چلا کعبے چاسی کعبے چاکے امام مہدی دی بیعت کرسی آپ دے ہاتھ چپ دے کے بیعت کرسن عرض کرسن سونے اسی بھی آ گیا پچھلے بھی آ رہے جی آنکھ نظر سبحان اللہ اچھا پھر حضرت عیسیٰ علیہ السلام نے آنا امام مہدی اور حضرت عیسیٰ پاک دی ملاقات ہونی ہے میرے نبی جس جگہ تے ملاقات ہونی ہے اس جگہ نو بھی جان دے تے حضرت عیسیٰ اور حضرت امام مہدی پاک دے درمیان جو گفتگو ہونی ہے میرے نبی اس گفتگو نو بھی جان دے او جی آخر نظر سبحان اللہ اللہ واسطے توجہ رکھنا میرے آقا فرمانے امام مہدی مکہ تو چل کے مسجد اقصی آسن بیت المقدس تشریف لے آسن حضرت عیسیٰ ملک شام تو چل کے یعنی دمشق تو چل کے آپ بھی فلسطین بیت المقدس مسجد اقصی تشریف لے آسن اور جناب میرے بل بیٹھی جیڑے وقت جیڑے لمحے ملاقات ہو سی میرے نبی اس وقت نو بھی جان دے اس وقت نو بھی جان دے میرے آقا فرمائے مسجد اقصی ہو سی فجر دی نماز دا وقت ہو سی تکبیر آکھی گئی ہو سی صفا سیدیاں ہو گئی ہو سی امام مہدی مسلح تے کھڑے ہو سی آواز آسی جا عیسیٰ کہ عیسیٰ علیہ السلام آگئے حضرت عیسیٰ علیہ السلام صفا چیر دے پہلی صف تے آوے سن امام مہدی بیک سن حضرت عیسیٰ پاک نو حضرت عیسیٰ پاک بیک سن امام مہدی پاک نو امام مہدی پاک آکھ سن اے اللہ دے نبی آؤ مسلط جلوہ گر ہو سانو نماز پڑھاؤ حضرت عیسیٰ فرمے سن امام مہدی نو فرماسن کے نانا آج میں نبی دی حسیت نال نہیں آیا آج میں نبی عمر دی حسیت نال نہیں آیا آج میں سرکار دا امتی عمر دی حسیت نال امام مہدی نو آکسن آج تسا نماز پڑھاؤ میں تمہارے پیچھے کھڑا ہو کے نماز پڑھ سکتا یعنی جس وقت ملاقات ہو سی نبی ہو بھی جان دے اور جو گفتگو ہو سی نبی ہو بھی جان دے اچھا سمجھدار حضرات بیٹھے ہو میں تیرے کل پوچھنا قرب قیامت حضرت عیسیٰ اور امام مہدی پاک کے درمیان ہومن والی گفتگو نو جڑا نبی جان دے وہ تیرے میرے درود و سلام نہیں جان دا جنہوں سمجھ آئی ہوئے آخر سبحان اللہ تیرے میرے درود و سلام نہیں جان دا تیرے میرے فریادہ نو نہیں سن دا اچھی آنکھوں ذرا ذرا سبحان اللہ یقیناً سارے درود و سلام بھی جان دے ساریاں فریادہ نو بھی سن دے اچھی آنکھوں ذرا ذرا سبحان اللہ چلو ایک ذوق علی گل بھی سنائی وجہ ہے اجازت سنا دے بلند آواز نال آنکھوں سبحان اللہ
میرے نبی نو کوئی مشکل مصیبت فریاد کرے میرا نبی سن دے بلند آواز نال آخو سبحان اللہ آؤ میرے نبی لمبے آدھی پاکلات خلم قربان جاوا ایک بجائے غلامان مصطفیٰ دا طریقہ ہے جدو بھی کوئی مشکل پیش آوے جدن بھی کوئی مصیبت پیش آوے مدینے والموچہ کرے ایو کو جادن آئے حسن دا شاہ تیرے سن چرجے تے جال بخت دا پاسا آئے کھڑے آئے اسا جگ دے ڈھیر ستائے ہوئے نو دے آپ دلاسا آئے کھڑے آئے سنو در تو خالی موڑی نا تے بڑ جگ دا ہاسا آئے کھڑے آئے لجبال کبال بلند ہوئی آج پردے کاسا آئے کھڑے آئے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری یا گاؤں سے توجہ کرنا میرے نبی جاندن میرے نبی اچھی آنکھوں نظر سبحان اللہ بہت سارا مواد ہے اگر اس موضوع تے بھی گفتگو کرا اور قرآن مقدس متعدد آیات ہیں چلو ایک جھلک سنا دے وہاں کر زین حاضر ہے اچھی آنکھوں نظر سبحان اللہ میرے نبی ماں دے شکم میرے نبی ماں دے شکم اتر دے اندر جلوہ کرن آپ دی ولادت دے بعد سعادت نہیں ہوئی آپ دی آمد نہیں ہوئی ماں دے شکم اتر اچھا توجہ جڑے عقیدت دے جملے سنن واسطے آئی ہوئے میں جملہ دیونا چاہنا میرے نبی حج ماں دے شکم اتر اچھا حج آپ دی ولادت دے بعد سعادت نہیں ہوئی اصحاب فیل دا واقعہ ہو گئے ہاتھی والا ابرا بہت بڑا لشکر لے کے آئے کعبے نو ڈامڑ واسے آئے کہ ویسا کعبے نو ڈا دے سا نہ کعبہ ہو سی نہ ایدی عزت و تقریم ہو سی بہت بڑا لشکر لے کے آئے جنگ جو انسان لے کے آئے طاقتور ہاتھی لے کے آئے کعبے نو ڈامڑ واسے آئے اللہ واسطے توجہ ادو اس ارادہ کیتا ہے کہ کعبے نو ڈاما ادو اللہ نے ایدے مد مقابل اپنا لشکر بھیجے او لشکر کیڑا ہے چھوٹا جیا پرندہ نام ابابیل ہے ابابیلہ دا لشکر بھیجا ہے وقت زمانے نے ویکھیا کہ چھوٹے جے پرندے ابابیلہ نے اتنا بڑا لشکر مار سٹیا بڑا لشکر مار سٹیا میں عالم تخیلات چرچ کی تباری تعالیٰ اصول تے ایوے کہ جتنا طاقتور پہلوان اکھاڑے چ میدان چ موجود ہوئے مد مقابل بھی اتنا طاقتور پہلوان آندا ایک پاسے طاقتور ہاتھی دوجے پاسے چھوٹا جے پرندہ جوڑ تے کوئی نہیں فرمایا بالکل جوڑ کوئی نہیں مگر روزے میں قیامت تک کامن والے بندیاں نو دسنا چاہنا کہ فتح طاقت نال نہیں فتح ہتھیارہ نال نہیں فتح اس نو ملدی ہے جس نال میں اللہ دا فضل بھی ہوئے میں اللہ دی مدد بھی ہوئے اچھی آنکھوں نظر سبحان اللہ اچھا جس لئے واقعہ ہو گیا ہاتھی والے مارے گئے اس واقعے تو 40 دن 50 دن یا 55 دن بعد تیرے میرے لجپال نبی دی ولادت با سعادت ہوئی با اختلاف روایت 40 50 یا 55 دن بعد میرے نبی دی ولادت با سعادت ہوئی ولادت با سعادت تو 40 سال بعد حضور اعلان نبوت فرمائے اعلان نبوت تو بعد قرآن کا نزول ہوئے اللہ واسطے توجہ کرنا 40 سال تو زیادہ ہومن والا پہلے ہومن والا واقعہ او بھی جدو حضور امت شکم ایتا رچے اللہ کنہ لفظن آل یاد فرمائے فرمایا محبوب علامت آرہ محبوبہ نٹھا داوی جنہوں سمجھ آئی علامت آرہ محبوب نٹھا داوی حضور ماں دے پیٹے چھے اللہ فرمائے دے محبوبہ نٹھا داوی چلو ساتھ لفظ چارز خراب آپ محفل تشریف فرماؤ قبلہ چشتی صاحب بھی تشریف فرما ہے اور نقیب محفل صاحب بھی تشریف فرما ہے توجہ کرنا تھوڑی دیر بعد میرے بعد بھی میری جواب تے بڑے عالم دین دیکھ خطاب ہونے محفل ختم ہو جاسی خطاب تو بعد ہر کوئی گھران اٹھر جاسی کل میرے بھائی نقیب محفل صاحب قبلہ علامہ عبدالرزاق چشتی صاحب تو پوچھن چشتی صاحب ذرا رات علی گل یاد کرنا جڑی 12ویں نے محفل چاکی اور چشتی صاحب نے خبر ہے کہ نقیب محفل صاحب ہی فرنٹ تے تشریف فرما ہن انہاں دا جواب کیا ہو سی تساں سنی نہیں ایو جواب ہو سی کہ تسی سنی نہیں ادا مطلب کہ تسی بھی تے موجود آئے محفل تساں سنی نہیں ہن سمجھن دی کوشش کرنا حضور امن دے شکم اتا رچ اللہ فرمائے دے محبوب ڈٹھا نہ وی
محبوب ڈٹھا ہن تو سمجھ آ گئی اس فرمایا محبوب ڈٹھا ناوی ہن میں تیرے کول پوچھنا جیڑا نبی ماں دے پیٹ وچ رہ کے ہاتھی والیاں نو دیکھ سکدا ہے او نبی قبر انور وچ رہ کے اساں غلاماں نو نہیں دیکھ سکدا جنہاں دی سمجھ وچ آ گئی ہوے گل ہوے آکھو ذرا سبحان اللہ اور اچھی آکھو جو سبحان اللہ میرے نبی قبر انور وچ رہ کے بھی اساں غلاماں نو دیکھ دے اچھا ہن اگلے جملے تے غور کرنا ذرا میں سنا دے ماں چونکہ میلاد شریف دی محفل ہے تے ایک جملہ سنا دے ماں میلاد نبی ہے توجہ سنا دے ماں بلند آواز نال آکھو نا سبحان اللہ آؤ میرے نبی لمبے آدھی بغداد دے غلام قربان جاواں بغداد دا شہر ہے بغداد دا شہر ایک مسلمان تاجر ہے بہت بڑا تاجر ہے ہر سال میرے نبی دا میلاد منے لے ہر سال میرے نبی دے ذکر دی محفل سجے لے اللہ بہت سے توجہ کرنا میں پڑھیا ہے سارا سال کاروبار کرلائی بارہ نبی اللہ نبی دا میلاد منے لے بہت بڑے وسیع لنگر دا کے تمام کرے وسیع لنگر دا کے تمام کرے یہ ہر سال قبلہ علامہ جوید اکبر صاحب اور انہیں دے والد گرامی ہر سال نبی دے ذکر دی محفل اور یقیناً لنگر بھی ہو سی لنگر دا کے تمام بھی فرمانے کہ او بھی لنگر دا کے تمام ہی کریں لا توجہ کرنا صبح تو لے کے شام تک میرے نبی دے ذکر دی محفل دا دیا اور صبح تو لے کے شام تک لنگر مصطفیٰ بھی جاری ہونا اچھی آخونا ذرا سبحان اللہ لنگر مصطفیٰ بھی جاری ہونا یہ اللہ باؤ سے توجہ کرنا سارا سال نبی دا میلاد منے لائی ایک سال آیا نبی دا میلاد منائے صبح تو لے کے شام تک لنگر چلا رہے آئے میں بڑیا پورا بغداد دا شہرہ بن گیا لنگر بھی کھاوے آ نبی دا ذکر بھی سنے آ اللہ باؤ سے ذرا توجہ کرنا ایک سال آیا سارا سال سارا دن لنگر مصطفیٰ بھی چلا رہے ذکر مصطفیٰ بھی ہو شام دا وقت ہوئے نا اسے مسلمان تاجر دے گھر دے قریب ایک گھر آ جڑا یہودی دا گھر آ یہودی شام نو آئے نا گھر واپس تے بی بی آکھن لگی گل سمجھ نہیں آندی اے مسلمان ہر سال ہی دیکھو وہ بڑی دعوت تک تمام کریں دے پورا بغداد آن دے مسلمان بھی آن دے غیر بھی آن دے سارے انو دعوت کریں دے کھانا پکیں دے ایک کیڑی خوشی اچ پکیں دے اچھی آنکھونا ذرا سبحان اللہ اتنا بڑا خرچ کریں دے کہ صبح دلا کے شام تک سارے لنگر کھانے ہاں جی اپنے بغیر بیگانے نو دعوت ہوں دیئے سارے آنے کیڑی خوشی اچ بنے لے اللہ باؤ سے ذرا توجہ کرنا یہودی آکھن لگا اگر سچ پوچھ دیئے آج دا دل لو دل جڑے دل مسلمانہ دے نبی دی ولادت ہوئی ہے مسلمانہ دے نبی دی آمد ہوئی ہے اے مسلمان اپنے نبی دی آمد نبی دی ولادت خوشی دا گدار کر لے لنگر دا کے تمام کرے لے دعوت دا کے تمام کرے لے سارا دل اپنے نبی دا ذکر بھی کرے لے تے لوگاں نو لنگر بھی کھویں دے انہاں دے نبی دی ولادت دا دن عورت آکھن لگی اچھا دس سے انہاں دے نبی دا نام کیا ہے آنکھوں نا ذرا سبحان اللہ انہاں دے نبی دا نا کیا ہے یہودی آکھن لگا سچ پوچھ دی انہاں دے نبی دا نا محمد ہے صلی اللہ علیہ وسلم اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ آنکھیں سی انہاں دے نبی دا نا محمد ہے اچھا وقت توجہ کرنا میرے نبی دا نا آوے تے دل دی دنیا نہ بدلے اے ہو سکتے اچھی آنکھوں ذرا سبحان اللہ اور اچھی آنکھیں ذرا سبحان اللہ آج ذرا توجہ کرنا میرے نبی دا نام میں آدھا رہنا اے اونا ہے جے کو کھل دے ہوئے ٹھر دے یخ تھیلے اے دے روب کنو کم کفر والے کائنات دا شرک مساخ تھیلے اے دی نظر جھلک بخارے وچ تا روشن شہر بلخ تھیلے اے دی انگل جا عرشت چاو پوے آسمان دا چاندر کڑاخ تھیلے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری واہ واہ واہ
جس لئے حضور دا نام سنے سنا تو شاور نوے آکھن لگی اچھا اے دس انہاں دے نبی دے بارے کچھ اور بھی جاننے کچھ اور بھی جاننے آکھن لگا ہاں ساریاں کتابیں موجود ہے تورات زبور انجیل موجود ہے کہ ایک وقت آسی اللہ دا آخری نبی آسی اللہ دا آخری رسول آسی ارشاتنا احمد آسی فرشاتنا محمد آسی اوچی آخنا ذرا سبحان اللہ آکھن لگا ساریاں کتابیں موجود ہے کہ نبی آسی ہون اللہ واسطے توجہ کرنا عورت آکھن لگی اچھا اے دس کیڑے ملک جاسی آکھن لگا او دی جائے ولادت مکہ اور جائے مسکن مدینہ طیبہ اچھی آخونا ذرا سبحان اللہ اگلے جملے تے غور رکھی آکھن لگا ساریاں کتابیں موجود ہے اللہ دا آخری نبی اسی بڑا شان والا نبی اسی بڑے مقام والا نبی اسی میرے عارف کھڑی بھی ترجمہ کر گئے تورا اللہ کہ کس شان مالک اسی میرے عارف کھڑی فرما گئے شان اسی موسیٰ خضر نقیب انالے تے اگے بھجڑے اور آئی او سلطان محمد والی ات مرسل یور سپاہ آکھن لگا ساریاں کتابیں موجود ہے اتنی بڑی شان ہو سی تے عورت آکھن لگی جانن دے باوجود ہی نہیں میں منے لے جنہوں نے سمجھ آئیے ہوئے آخونا سبحان اللہ جانن دے باوجود نہیں میں منے دے اللہ واسطے توجہ میں پڑھیا کہ عورت جو چلے حضور دے نام نامی اس میں گرامی سنیا نا تے دل دی دنیا بدلی گھر دا کامی بدی کریں دیئے تے ذہن چ میرے نبی دا خیال ہے اچھی آخونا ذرا سبحان اللہ تصور اچھ میرے نبی دا خیال ہے کہ کاش میں مسلمانہ دے نبی نو لے دی مسلمانہ دے نبی دا دیدار کر دی مسلمانہ دے نبی دا مکھڑا وے دی تے صحیح جو نبی کتنا سونا ہے اچھی آخونا ذرا سبحان اللہ آج ذرا توجہ کرنا شام ہو گئی بستر تے آ گئی ہے مگر میرے نبی دا خیال زیلچ دلت تصور بدی کرے لیے کاش میں مسلمانہ دے نبی نو ڈہلی مسلمانہ دے نبی دا دیدار کر لی رات پہ گزر دی ہے مگر نندر نہیں پیاؤں نندر نہیں پیاؤں اس تصور دے اللہ کے کاش نبی دی دیدار کر لی نبی دی زیارت کر لی ان توجہ کرنا میں پڑھیا ادھی رات ڈھلی انہوں ظاہری اکھ لگی ہے انہوں دل علی اکھ کھلی ہے دل علی اکھ کھلی ہے جدو دل علی اکھ کھلی ہے نا کیا ویدی ہے ایک لشکر ہے لشکر بڑے نورانی چہرے والے لشکر آ رہا اور اس لشکر دے اندر ایک سواری ہے او دے تے ایک سوار ہے لشکر والے بھی سونے مگر جڑا سواری تے سوار ہے او تے ڈاڑھا ہی سونے اچھی آخو نظر سبحان اللہ آجرہ توجہ کرنا ہوتے ڈاڑا ہی سونے عورت دیکھ رہی ہے کافلہ لشکر چلا چلا اسے دروازے تھے آئے جڑے گھر دے اللہ صبح تو لے کے شام تک لنگر بھی چلا رہے آئے ذکر مصطفیٰ دی محفل بھی ہو رہی اسے گھر چایا عورت ویکھ رہی ہے کہ لشکر اسے گھر چایا اس لشکر دے ویکھانے چھ مزہ اتنا ہاں کہ عورت وقت انتظاریں چھ کھڑ گئی کہ کیسے لے لشکر واپس آسی اچھی آنکھوں نظر سبحان اللہ کیسے لے لشکر واپس آسی اللہ واسطے ذرا توجہ رکھی کافی دیر عالم خواب چھ ویکھ رہی ہے کافی دیر لشکر اس گھر چھ رہے عربی اچھ کتاب لکھی گئی او دا ترجمہ کیتا گیا بخارو یا رسول اللہ اردو ترجمہ تقریباً ہر مکتبے تو مل جاندی ہے اس کتاب دے اندر واقعہ مرخوم ہے اچھی آنکھوں نظر سبحان اللہ توجہ کرنا عورت ویکھ رہی ہے کافی دیر بعد او لشکر اس گھر دوبارہ آئے اس گھر دوبارہ آئے ہون ویکھ رہی ہے اے لشکر او دے گھر دے دروازے دے قریب تو گزرے ہون وقت توجہ رکھی عورت چل کے قافلے والے دے کھول آئی آکھن لگی قافلے والے ہو دسو اے سوار کون ہے اچھی آنکھوں نظر سبحان اللہ اے سوار کون ہے ذرا توجہ کرنا جلے سوال کیتا کہ اے سوار کون ہے جواب آئے سادے نبی
تے سارے آقا مولا اساڈے نبی عورت آکھن لگی ہے دسو کیا او نبی ہے جیدا نام محمد جواب ہے ہاں او نبی ہے جیدا نام محمد آکھن لگی مکے جائے ولادت جنہاں نے جواب آیا ہاں مدینہ طیبہ جائے مسکن ہاں جی اے اوگی نبی ہے آکھن لگی اے دسو میں یہودی ہاں میں تواڈے نبی نو سلام کراں کیا تواڈا نبی جواب دے سی اچھی آنکھوں نظر سبحان اللہ ذرا توجہ کرنا دی ہے میں یہودی ہوں اگر میں سوال کرا تو آدھا نبی جواب دے سی جواب آیا ہے تے ایسا رحیم نبی ہے ایسا کریم نبی ہے اپنا تے اپنا اگر کوئی بیگانہ بھی آوے نبی سینے نال لے نبی سینے نال لے لے اے عورت قریب آئی آکے سلام پیش کی تس میرے نبی سلام دا جواب عطا فرمائے سلام دا جواب عطا فرمائے تے جس لئے میرے سرکار دی مٹھی زبان تو جواب سنے سنا بس حضور نو ویکھ دی رہ گئے اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ حضور نو ویکھ رہی ہے حضور دا چہرے دا دیدار کر رہی ہے کافی دیر اور تے گل کچھ نہیں آئی اگلے جملے تے غور رکھی پوچھے سے ہے سونا اے دسو اس گھر کیوں آئے ہو اس گھر کیوں آئے ہو میرے نبی فرمائے اے ہر سال اسانے آمن دی خوشی کرد ہے ایمہ نواز سے کرم نوازی فرماون آیا آکھن لگی سونا اے دسو ایک کرم صرف اسے نال خاص ہے یا جیڑا آپ تے آمن دی خوشی کرے ان توجہ کرنا میرے نبی فرمائے فرح بنا فرحنا بے میرے نبی فرمائے جڑا سادے آمن تے خوش دیوے اسا عودے تے خوش ہونے آ جنہوں سمجھ آئیے ہوئے آپ کو نظر سبحان اللہ جڑا سادے آمن تے خوش دیوے اسا عودے تے خوش ہونے آ اگلے جملے تے غور رکھی توجہ گوے عورتہ دیئے سونے آ کلمہ ہی پڑھا جا غلامی بڑا اچھی آنکھنا ذرا سبحان اللہ کلمہ بھی پڑھے تے غلامی بڑھے چلو اپنی زبانیں سنا دے وگر زین حاضر ہوئے تھے اچھی آنکھنا ذرا سبحان اللہ اور بلند آواز نہ لاکھو سبحان اللہ ذرا توجہ کرنا میں آدھا رہا عالم اسلام دے مومن مسلمان ساری زندگی تڑپ دل ساری زندگی رونے گزر میں ہوئی ہے کہ کدی تے کملی والا نبی کرم فرمے سی کرم نوازی فرمے سی ساری زندگی رونے گزر میں ہوئی ہے میں آنا رونے بھی ہے آدھے بھی ہے پکھی واس فقیر رو تے کداتی سل سیاں پھیر تدے باوے دکھ وچ ہائے باوے سکھ وچ ہائے بہو ذکر الشام سویر تائب ہر رات بھی عشق بھی پزمے آلائے تیرا دن حال چھڑے بہو دیر تجھے یا سبکت آخری خواہش ہائی کدہ لائن آچو مسل پائے تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری توجہ ہے نا گل سبحان عالم اسلام دے مومن مسلمان تڑپ گئے اچھا چلو اس تو سادے لفظ چارج کرا اگر ڈی جی خانی چو کوئی بندہ ٹر کے مدینہ طیبہ جاوے واپس آوے نا اب استقبال کرنے ہاتھ چمنے کیوں جو نبی دے گھر چو ہو کے آیا نبی دے گھر چو ہو کے آیا ہاتھ چمنے استقبال کرنے کیوں کہ نبی دے گھر چو آیا ذرا توجہ کرنا ہی وجہ واسطے بیان جیڑا کے سیلا کے تو چل کے مدینہ طیبہ ونگے نبی دے گھر ونگے ہوتے خوش نصیب ہو گئے جے دے گھر میرا نبی خود چل کے آوے او کتنا خوش نصیب ہو سی کتنا خوش نصیب ہو سی جے دے گھر میرے نبی خود چل کے آوے بلند آواز نہ لاکھو رہے سبحان اللہ ہون توجہ کرنا کلمہ بھی پڑھے غلامی بنی ہے تے آنکھ کھل گئی آنکھ کھل گئی پھر رات نہیں پئی گزر دی کروٹ بدل بستر تے پئی ہے جیسے صبح دا وقت ہوئی نا اللہ آواز سے توجہ رکھے صبح دا وقت ہوئی نا تے رو رہی ہے
گھر والے نے واقع جلدی کر سامان منگا، سامان آ گئے، کھانا پکانا شروع کیتے، اللہ واسطے توجہ تے گھر والا ویکھ کے حیران ہو کے قریب آئے، آکھن لگے آپا تے 2-4 بندے ہیں گھر دے تے اتنا بڑا اہتمام تے کھانے دا اہتمام کیوں پہ کرے نہیں؟ آخری بندے تک توجہ ہوئے، عورت آکھن لگی سونے نبی دا میلاد پہ منے نہیں، سونے نبی دا میلاد پہ منے نہیں۔ تے یہودی حیران ہو کے پوچھے، آکھن لگا کمال ہے، اللہ واسطے ہون میں دے دا کہ تو سکی میں سن رہے ہو۔ اے یہودی آکھن لگا کمال ہے، اے میلاد تے مسلمان منے نن، آپا تے یہودی ہیں۔ یہودی کیا آکھیا؟ میلاد تے مسلمان منے نن۔ پتہ چلیا یہودی بھی جان دن مسلمان ہونا بھی وہ ہے جڑا نبی دا میلاد منائے، جنہوں نے سمجھ آئی ہوئے آخونا سبحان اللہ، مسلمان ہونا بھی وہ ہے جڑا نبی دا میلاد منائے۔ یہودی آخر لگا میلاد تے مسلمان منے نن، آپا تے یہودی ہیں۔ عورت آخر لگی خبردار میں نو ہون یہودی نہ آکھیں، رات کملی والا نبی آئے، کلمہ ہی پڑھا گئے، کلمہ ہی پڑھا گئے، غلامی بنا گئے۔ ہون وقت توجہ رکھی، جس لئے سنسنا کہ بیوی یادے نبی آئے، کلمہ ہی پڑھا گئے، غلامی بنا گئے۔ تے یہودی آکھن لگا، مرد شوہر آکھن لگا نبی ویکھے آئی، آکھے جی ویکھے آ۔ تے شوہر آکھن لگا سچی دس واقعی نبی ویکھے آئی؟ آکھن لگی ہاں نبی ویکھے آ۔ تے شوہر آکھن لگا دس آوات نبی دا چہرہ کی ویا، نبی دا حلیہ کی ویا، نبی دی صورت کی ویا۔ ہونے وقت اللہ واسطے ذرا توجہ ہوئے، اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ، ذرا توجہ کرنا۔ بی بی آنکھن لگی جلو نبی دا چہرہ ویکھیا، نبی دا مکھڑا ویکھیا، میرا دل آدھا کے گھوڑے جا کھائے سو صورت نو میں جانا کھا جانا کہ جانے جانا کھا سچ آکھت رب دی میں شانا کھا جس شان تو شانا سب بڑھیا۔ آکھن لگی واقعی نبی نو ویکھیا، نبی دا مکھڑا ویکھیا۔ ہن اللہ واسطے توجہ، جس لئے عورت نے دسیا نا کہ نبی ویکھیا، تے شوہر آکھن لگا ہن انج نہ کریے، رل کے نہ نبی دا میلاد منائیے، رل کے نہ نبی دا میلاد منائیے۔ بی بی آکھن لگی چلو میں تے رات مسلمان ہو گئی، تو تے ہجے یہودی کلمہ نہ پڑھیا تے تو کیویں میلاد منانے؟ یہودی آکھن لگا خبردار مینوں یہودی نہ آکھ، جیڑا نبی رات تیرے تے کرم فرما گئے، میرے تے ہی کرم فرما گئے، کلمہ ہی پڑھا گئے، غلامی بنا گئے۔ اے پوچھیا تے اس واسطے کہ نبی دی صورت دس تاکہ ویکھا تے صحیح باقی نبی نو ویکھس۔ اچھی آخر ذرا سبحان اللہ، اور اچھی آخر سبحان اللہ۔ ذرا توجہ کرنا پر دو میں، نبی دا میلادی ودے منن، لنگری ودے پکھینن، آدھے بھی ودن لاجپال اقبال بلند ہوئی، تے آئے لج پرور لج پالا، تینو رب اکبر محبوب بڑھائے، سرور مخدوم نرالا، سنے حال بے حال کنگالیا میں، تے آئے چل مطلب دے لالا، آزاد کبر ویچی مہو نکھلاوے، واللیل دے ظلف وال۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اچھا میرا سوال ہے کہ مسلمان تاجر نے تے بغداد اش میلاد منایا، گنبد خضرا اج میرے نبی نو کہہ دسیا، اے بولو نا ذرا سبحان اللہ۔ پتہ چلیا کہ شرط وے ہوے محبت مودت عشق، ریاکاری نہ ہوئے، دکھلاوا نہ ہوئے، بندہ خلوص دل نال میرے نبی دے ذکر دی محفل سجائے، میلاد منائے، کملی والا نبی جاندہ بھی ہے تے حسن و پہچاندہ بھی ہے۔ بلند آواز نال آخو نا سبحان اللہ۔
اور اچھی آخشہ سبحان اللہ خلقت مبرأ من کل عیب سونیا اللہ نے تو ہر عیب ہر نقص و پاک پیدا فرمائے یہ نبی دا شان ہے نبی دا مقام ہے اچھی آنکھوں نظر سبحان اللہ کأنک قد خلقت کما تشاؤ کأنک قد خلقت کما تشاؤ اگر تے ہاتھی مکا چڈی سونے لگدا انجے کہ اللہ نے توانی مرضی اور منشا دے مطابق پیدا فرمائے مرضی اور منشا دے مطابق پیدا فرمائے پھر نبی دے ولادت دا ذکر پیدا ہومن دا ذکر بس آخری جملہ سنو تے کی جادہ چاہا پتہ چل گیا کہ محفل بنا کے اکاٹھ بنا کے محفل سجا کے جھنڈیاں لا کے لائٹنگ لبا کے نبی دے حسن و جمال دا ذکر کرنا نبی دے کمالات دا ذکر کرنا نبی دی شانات دا ذکر کرنا نبی دی ولادت دا ذکر کرنا بدعت نہیں نبی دے صحابہ دی سنت اچھی آنکھوں نظر سبحان اللہ اگر نبی دے حسن و جمال دا ذکر کرنا یہ بدعت ہوندہ محفل دے اندر حضرت